اللہ اللہ اللہ۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ جناب ہمارے بھائی ماشاءاللہ محمد ریحان روفی صاحب، وہ بھی انشاءاللہ ہمارے بعد حاضری پیش کریں گے۔ قابلِ غور، ہن جیہڑا بندہ اللہ دا ورد کرنا جاندا اے، فیر شرمائے گا نہیں۔ جیہڑے بندے نوں مرشد نے اللہ اللہ کرنا سکھایا اے، شرمانا نہیں۔ اللہ دے نام تے ہتھ بلند کر کے بآواز بلند کہنا اے، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ۔ اللہ دا آواز آیا وے کلی نی فقیر دی وچوں، اللہ دا آواز آیا وے کلی نی فقیر دی وچوں، اللہ دا آواز آیا وے کلی نی فقیر دی وچوں۔ کلی نی فقیر دی وچوں۔ ہن جیہڑا بندہ پیر فرید دا نوکر بن کے بیٹھا اے، ہتھ چکے ماشاءاللہ۔ جیہڑا پیر فرید دا نوکر اے، اللہ محمد چار یار حاجی خواجہ خدا فرید۔ ہن جیہڑا نوکر اے، فیر ہتھ چک کے مل کے کہنا اے، اللہ دا آواز آیا وے کلی نی فرید دی وچوں، اللہ دا آواز آیا وے کلی نی فرید دی وچوں، اللہ دا آواز آیا وے کلی نی فرید دی وچوں۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ۔ احسن کلام شعر۔ جدوں بندہ کسے کامل مرشد دے ہتھ وچ ہتھ دیندا اے تے مرشد دا سب توں پہلا سبق کیہڑا اے، اوہ میں دسنا اے۔ جیہڑا بندہ سنن والا اے، اک واری ہتھ چک کے کہہ دیوے، سبحان اللہ۔ توجہ۔ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے۔ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے، کریے۔ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے، کریے۔ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے۔ نہیں، جیہڑا بندہ مرشد دے در نوں خانہ کعبہ سمجھدا اے، من کے بیٹھا اے، فیر اک ہتھ بلند کر کے بآواز بلند کہنا اے، آکھو در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے، کریے۔ در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے، کریے۔ در مرشد دا، ہاں، در مرشد دا، ہاں، در مرشد دا خانہ کعبہ حج ضروری کریے۔ تقویٰ رکھ محبوباں والا، تقویٰ رکھ محبوباں والا، تقویٰ رکھ محبوباں والا، چل دوبارہ ملیے۔ اللہ دا آواز آیا وے کلی نی فرید دی وچوں، اللہ دا آواز آیا وے کلی نی فرید دی وچوں، اللہ دا آواز آیا وے کلی نی فرید دی وچوں۔ اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ، اللہ اللہ اللہ۔ جملہ جنے وی میرے بھائی نیں، سہو برادری، جناب بھائی عمر دراز بھائی، قابل غور، جیہڑا وی بندہ مرشد آلا اے، مرشد نال محبت رکھدا اے، میرا یقین اے شروع توں لے کے ہن تک نہیں بولیا۔ اگر اوہ سمجھن آلا اے، مرشد نال عقیدت رکھدا اے، اور ماشاءاللہ جنے وی اہل سٹیج نیں، ریحان بھائی، مرشد نال جیہڑا وی محبت کردا اے، اس جملے دے آخر تے لازمی بولے گا۔ توجہ۔ آغا در مرشد دا موتی چوک جنہاں دے ہوون، اوہ نی چگدے دانے۔ موتی چوک جنہاں دے ہوون، اوہ نی چگدے دانے، دانے موتی چوک۔ آ موتی چوک، آ موتی چوک جنہاں دے ہوون، اوہ نی چگدے دانے۔ پیر جنہاں دے سر تے ہوون، پیر جنہاں دے سر تے ہوون، پیر جنہاں دے سر تے ہوون، کملے وی ہون سیانے۔ اللہ ہو دا آواز آیا وے، کھلی نی فقیرنی وچوں۔ اللہ ہو دا آواز آیا وے، کھلی نی فقیرنی وچوں۔ اللہ ہو دا آواز آیا وے، کھلی نی فقیرنی وچوں۔ اللہ۔ اللہ۔ اک واری کہہ دیو سبحان۔